لو میریو سنگیو تے بیلیو، اسی پہنچ آئے آں مڈ ٹاؤن۔ ایہہ تک لو نال اسی کیسی شخصیت نوں اج لے کے آئے آں، ماشاءاللہ۔ اج اسی ڈار ہور نال لے کے آئے آں۔ میں کہیا آؤ جی تہانوں وزٹ کرائیے، نالے تسی سوسائٹی دیکھو۔ تے بٹ صاحب نال نیں۔ پہلاں اسی کر لینے آں ویڈیو دا آغاز تھوڑا جیہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ اج اسی آئے آں جی بٹ صاحب نوں لے کے مڈ ٹاؤن۔ تے سرکار دسو ماشاءاللہ کیسا ایکسپیرینس رہیا تہاڈا؟ مزہ آیا ایتھے؟ اجے ایہناں نوں وزٹ کرانا اے اگے۔ اجے تے اسی دفتر آئے ساں تے اوتھے ماشاءاللہ ایہناں نے ماحول دیکھیا اے۔ تے بٹ صاحب نے ماشاءاللہ ہر بندے نوں جاندے نیں، جتھے جاندے نیں کوئی نہ کوئی واقفیت تعلق کڈھ لیندے نیں۔ تے اوتھے وی جیہڑا تعلق نکل آیا سن، واہوا دیر ساڈی اوتھے میٹنگ ہوئی اے تے چاہ شاہ چلی اے۔ بٹ صاحب نال واقفیت بہت زیادہ نکل آئی سی۔ تے ہن اسی ایہناں نوں لے کے پولے پولے چلنے آں اگے، تے سرکار ایہناں نوں سیل کرانے آں۔ نال تسی ویڈیو تے جڑے رہو، بڑا مزہ آئے گا۔ کیوں بٹ صاحب؟ جی، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ تے بڑا اچھا سین اے جی، تے بہت ہی پیارا سین اے۔ مطلب ایتھے آبادی ہو رہی اے آہستہ آہستہ، تے زبردست اے۔ تے باقی خوشی ہو رہی اے اپنے ملک وچ آ کے، تے خوش رہو جی۔ تے باقی نال رہو، انشاءاللہ تہانوں دکھانے آں۔ آؤ جی چلیے۔ مڈ ٹاؤن دے نظارے لو سنگیو بیلیو۔ تے بٹ صاحب نوں تے بہت مزہ آیا، کہندے نیں جی بڑا ماحول اے ایتھے، اک اپنا ہی ایتھے نظارہ اے، سوسائٹی اے بابا جی، کیا بات اے۔ جی بٹ صاحب نوں اسی اج لے کے آئے آں تک لو مڈ ٹاؤن، تے بہت اچھا ایہناں the experience رہیا۔ ایہناں نے ایہہ جی بہت پسند کیتی اے جگہ، آہدے نیں بڑا بہترین ماحول اے بابا جی ایتھے تے، تے چل ماحول اے۔ تے بڑی خوبصورتی ہو رہی اے، کم ہو رہیا بڑا۔ بٹ صاحب، تسی کہ چھاویں بہہ گئے او جا کے؟ ہیں؟ بٹ صاحب تک لو درخت دے چھائے تھلے بہہ گئے نیں، کہندے نیں وی جے نا دھپ بڑی تیز اے۔ وی انجوائے کر توں، چل کر۔ کیوں جی؟ زندگی دا ہر لمحہ چل کرو۔ تے لو جی، اسی جے بٹ صاحب نوں سیل سول کرائی اے مڈ ٹاؤن دی، ہن ہور مزید اگے لے کے چلنے آں۔ ٹھنڈی ہو، گرم ہو جائے گی۔ نہ، میں ایہہ اپنے ندیم دا۔ میں ہن ایہناں نوں اسی لے کے چلنے آں شیراں والی جگہ تے، باقی جیہڑا جے اوتھے تہانوں چل کے اوتھے وی تھوڑا شاٹ لینے آں۔ اسی ہن آ گئے آں، بٹ صاحب نوں لے کے جا رہے آں اوہ اپر شیراں کول، اوتھے ذرا ماحول دکھاواں گے تے فیر اس توں بعد واپسی دا ٹور۔ آ جاؤ جی۔ نہیں فیر آئے آں، پھرنا تے ہے نا ہن، وزٹ تے کرانا صحیح طرح ایہناں نوں۔ وی اوتھے جان، دیکھو جی، جان کے اوتھے 100 بندے مل سکدے نیں کہ وی مڈ ٹاؤن گئے سو، کیسا ماحول اے۔ ایہہ کہہ سکدے میں ہو کے آیا، VIP ماحول اے۔ گرمی کیہڑی اے اجے تے، اوہ گرمی اتنی ہے ہی نہیں۔ تے لو جی، بہت خوبصورتی اے ماشاءاللہ۔ ساڈے جہلم چ دیکھو کیسیاں کیسیاں سوسائٹیاں بن گئیاں نیں، VIP، VIP جس نوں کہندے نا، اوہ کم ہو رہیا ایتھے بہت۔ جدوں اسی آونے آں نا، سمجھو نویں توں نواں فارمولا لگیا۔ تے لو جی۔ ہاں، اوہ ایہنوں نہیں نا سمجھ آیا، ایہہ سمجھدا کہ ڈھوک جمعے کھلوتے آں اسی۔ تکو جی کیسے بوٹے لگے نیں، گلاب رنگ برنگی، VIP۔ But صاحب نوں گلاب بڑے پسند نیں۔ کیوں بٹ صاحب؟ لو جی، آخرکار اسی پولے پولے کر کے شیراں کول پہنچ ہی آئے آں۔ دوروں لگدے نکے نکے، پر بڑا وڈا وڈا شیر اے بابا جی۔ بٹ صاحب۔ ہاں۔ لو جی، شیراں کول اسی آ گئے آں بٹ صاحب نوں لے کے۔ بٹ صاحب، کیسا لگا ماحول؟ زبردست سی، بہت زبردست سی، ماشاءاللہ جی۔ VIP اے؟ زبردست قسم دا جی، بہت پسند آیا جی اپنا مڈ ٹاؤن۔ بھائی۔ لو جی، بٹ صاحب نے فیر اگین آکھیا وی بہت اچھی جگہ اے۔ اللہ تعالیٰ جیہڑا تساں پلاٹ لیا، اللہ تعالیٰ تہاڈے نصیب کرے۔ آمین۔ الٰہی آمین۔ سدا ہسدے وسدے رہو جی۔ ماشاءاللہ جی، جیہڑا نا بہت مزہ آیا، انجوائمنٹ ہویا اے۔ اج اسی ایہناں نوں مڈ ٹاؤن تکایا اے۔ تے ہن اسی جیہڑا کی کہندے نیں ایہنوں، اجے دھپ شکر اج تھوڑی جیہی نا گھٹ اے، صحیح زوراں تے نہیں اے۔ تے ہن اسی انشاءاللہ پولے پولے، کی کہندے نیں، واپسی دا رخ کراں گے۔ بٹ صاحب، ایدھر آؤ۔ ککڑاں واسطے۔ ایہہ ہر شے ککڑاں دی لانی اے۔ ایہہ نا پورا یو کے والا ماحول۔ ایہہ تکو جی۔ بٹ صاحب تے لو جی اپر چڑھ گئے جے۔ وی آئی پی ماحول وی۔ تے بھائی جی جنے ساڈے نے بہت ترقی کیتی اے جی۔ بہت ترقی کیتی۔ اجے تساں سیٹنگ ہاؤسنگ نہیں تکیا۔ اوہ تے کیونکہ اوہ پرانا نا، جی، جی۔ اوہ تے بہت زیادہ ڈویلپ ہویا نا۔ ایہہ وی تقریباً اک سال بعد کافی ماحول چینج ہو جائے گا۔ ایہہ تکو نا، سوئمنگ پول بنے آ بہترین وی آئی پی۔ ہیں؟ تے لو جی بابا جی، کیا نظارے نے مڈ ٹاؤن دے، تسی لو اتھوں۔ لو جی، ایہہ تکو سوئمنگ پول دے نظارے، واہ، کیا بات اے۔ ایہدے مچھیاں چھوڑن نا، فیر مزہ اے۔ بہت خوبصورت اے مترو، سنگیو، مڈ ٹاؤن۔ جنہے جنہے جگہ لینی اے، لوو۔ ویسے تے میرے حساب نال اجے کوئی پلاٹ نہیں اے حالی فی الحال اویلیبل اوہناں کول۔ جتنے وی پلاٹنگ اے، سب سیل آؤٹ ہو چکی اے۔ باقی جسلے ایہہ سال بعد ڈویلپ ہوئے گا، فیر جنہاں ایجنٹاں نے انویسٹ کیتا پیسہ، فیر اوہ ویچن گے۔ تے جنہاں لوکاں انویسٹ واسطے لیا، اوہ ویچن گے، تے فیر تسی موقع لے سکدے او۔ پر بہت خوبصورت چھوٹی جیہی سوسائٹی اے، بڑی مزے والی اے۔ تے باقی اسی ہن چلنے آں، تے فیر انشاءاللہ باقی گلاں ہون گیاں دکان تے چل کے۔ لو you ہو گیا، ویڈیو دے نال جڑے رہو۔ Many hours later. لو مترو، چیک کر لو، ماموں پاکستانی آ گیا جی، اپنے پورے بھاراں نال شاپ دے اپر آ گئے آں۔ تے اوتھے جیہڑے گئے ساں مڈ ٹاؤن، تک لو کتنی گرمی سی، سورج نکلیا سی، پر ایتھے آ کے دکان تے پہنچے آں، تک لو باہر کس طرح جھڑ بن گئے فیر۔ تک لو جھڑ، کوئی دھپ دا نام و نشان ہی نہیں ہے۔ جھڑ بن گیا گوڑھا اور بہترین۔ تے ماشاءاللہ جی، اسی الحمدللہ مڈ ٹاؤن دی نگری وچ ہو آئے آں۔ تے اپنے ڈار صاحب نے وی 20 سال بعد پاکستان دے نظارے اور اس سوسائٹی نوں دیکھیا، مڈ ٹاؤن دی نوں، تے بہت پسند کیتا نے۔ کہندے نے کہ بہت اچھی سوسائٹی ہے، دل فریب۔ اور تساں اوہناں دی گفتگو تے تقریباً غالباً سن ہی لئی ہووے گی۔ بٹ صاحب نے بہت انجوائے کیتا اوتھے۔ اوتھے بٹ صاحب نے اپنی واقفیت وی گنڈھ لئی سی، تعلق وی بنا لئے۔ اوتھے گپاں شپاں چلیاں، دودھ پتیاں چلیاں، فیر بسکٹ چلے۔ تے بندے نے آون نہیں دتا، اوہنے آکھیا، "نہیں جی جناب، بہو۔" دودھ پتی شتی پی کے نال بسکٹ آئے، فیر کھادا پیتا تے فیر اوتھوں نکلے۔ فیر اسی بٹ صاحب نوں وزٹ کروایا الحمدللہ سوسائٹی دا، تے بٹ صاحب نے بہت تعریف کیتی، بہت اچھا لگا۔ کہندے نے بندے وی بہت اچھے نے اور سوسائٹی وی بہت اچھی ہے۔ اور سب توں وڈی گل کہندے نے ایتھے جیہڑی ہے نا ہوا، پولوشن کوئی نہیں ہے، بہت اچھی سکون آندا ایتھے آ کے، وی پتہ لگدا یو کے وچ آ گیا دوبارہ۔ تے میں کہیا بٹ صاحب ایہہ گل جے اوہناں نے، باقی تسی خیر اوہناں دی زبانی وی ساری گفتگو سن لئی ہووے گی۔ تے الحمدللہ ٹور ساڈا اچھا رہیا اج دا، بہت انجوائمنٹ کیتا ہے۔ تے اساں انسٹالمنٹ دینیاں سن، اوہ دتیاں، دے کے تے فیر اسی بٹ صاحب نوں لے کے آ گئے شاپ دے اپر۔ ایہہ لو، ہن جھڑ بنے آ سی جے، تے نال ہی ہن جیہڑا جے نا مترو بن گیا جے، فیر دھپ نکل آئی جے۔ بس انج ہی ماحول چلدا پیا، دھپ جھڑ، دھپ جھڑ، دھپ جھڑ۔ گرمی بڑی آ، حبس بڑی ہے۔ تے ڈار ہونی گئے نوں نماز پڑھنے واسطے، کہندے نماز پڑھ کے تے فیر انشاءاللہ آمنے آں تے فیر گپ شپ وجے گی انشاءاللہ تعالیٰ۔ اسی وی اینی دیر وچ کوئی لنچ بریک کراں گے جا کے، ہن کر کے اللہ خیر کیتی تے فیر دوبارہ شاپ تے آواں گے۔ تے میں اس توں پہلاں ویڈیو نوں ایڈٹ کر کے اپلوڈ کر دیاں۔ میرے دوست سارے فرینڈ انتظار کردے ہوندے نے ماموں پاکستانی دی ویڈیو نوں، تے فیر اسی اوہناں نوں انتظار تے نہ کرا سکدے سنگیو، کیونکہ انتظار کرانا فیر ساڈی توہین ہے کہ ساڈے لوک اتنی محبت چاہت کردے نے۔ اس مالک دے کرم نے کہ اوہنے لوکاں دے دل وچ ساڈے واسطے محبت پائی۔ لوکی سانوں لائک کردے نے، پسند کردے نے، انتظار کردے نے، پچھدے نے تہاڈی ویڈیو نہیں آئی، اج نہیں آئی۔ میں کہیا جی ناغہ نہیں ہوندا انشاءاللہ، تے تہاڈیاں محبتاں اسی طرح رہیاں تے ناغہ نہیں ہوندا۔ روز اسی ولاگ اپلوڈ کرنے آں الحمدللہ اللہ دے حکمے نال۔ تے ایہہ تک لو مساں ہی میں پہنچیا واں شاپ تے، اجے چابیاں شابیاں کڈھ کے ایہہ تک لو تہاڈے سامنے ساریاں موٹر سائیکل شائیکل دیاں دکان دیاں رکھیاں نے۔ ایہہ اپنی ڈبی شبی اجے سیٹنگ کرنی ہے ساری، کیونکہ میں آکھیا سی پہلاں سویرے سویرے جا کے نا کم مکاواں۔ تاریخ اج ہو گئی ہے کہ اج سنگیو تاریخ کی ہے؟ 9 تاریخ ہو گئی ہے۔ 10 توں پہلاں پہلاں جیہڑی ہے نا انسٹالمنٹ جمع کرانی ہوندی ہے، تے اوہ اللہ دے حکمے نال بس کسے وجہ توں لیٹ ہو گیا۔ ویسے تے میں 4-5 تاریخ نوں تہانوں پتہ جا کے انسٹالمنٹ جمع کراونا، تے بس اوہ کسے وجہ توں تھوڑا جیہا لیٹ ہو گئے ساں، طبیعت وی کوئی سیٹ نہیں سی ہے۔ تے انشاءاللہ تعالیٰ دوئے نمبر تے سنگیو ہن جیہڑا نا اک ہور رائے دیو اپنی کہ وی ایہہ دیکھو، ایہہ جیہڑیاں چیزاں میں لائیاں سن نا ایتھے، ایہہ تسی ساریاں دیکھ رہے ہووگے۔ میری رائے ہے کہ وی ساڈی جگہ بڑی کلوز ہو گئی ہے۔ تکو اندر جگہ بہت کلوز ہو گئی ہے۔ تے میرا دل ہے کہ بھئی ایہہ سارا اسیں چک دئیے، جیہڑے کوئی سیٹ ایتھے لگدے نا اوپر، ایہہ سامنے ڈمیاں خالی پئیاں، ایہناں تے کوئی سیٹنگ کر کے نا ودھیا جی۔ تے باقی جیہڑا نا میرا دل ہے ایہنوں کلوز کر دئیے، کیونکہ اک تے جگہ وی کھل جائے گی، دوجے نمبر تے گندے بڑے ہوندے نیں، دھوڑ مٹی ایہناں تے بہت زیادہ پیندی ہے۔ تے وی جیہڑا نا ماحول کوئی جیگو میگو جیہا نہیں ہے۔ تے تسی وی سارے اپنی رائے دا اظہار ضرور دیو مینوں کہ بھئی میری ایہہ رائے ٹھیک ہے۔ جیہڑا تک لو نا، ہن میں کرسی ڈاہ کے ایتھے بہہ لگا۔ تے مترو کہ بھئی جیہڑا نا بہہ لگا واں تے ایہہ سارا نال وجدا ہے، سارا نال کلوز ہوندا کھاتا۔ نالے مکھیاں نے اوپر جیہڑا نا بٹھاں کر کر کے نا مت مار چھوڑی آ۔ تکو ایہہ آ دیکھو، مکھیاں بٹھاں بہت زیادہ کردیاں نیں۔ تکو ایہہ تہانوں نظر آن گیاں سارے پاسے۔ اجے تے دکان بند ہوندی ہے ساڈی، اے سی لگیا ہوندا ہے، تے اوہدے باوجود وی جیہڑا نا مکھیاں کھیڑا نہیں چھوڑدیاں بابا جی۔ تے ہن دسو کہ ایتھوں میں چک دیاں یا ایتھے ہی پیا رہوے؟ تسی رائے دینی ہے کمنٹس وچ ضرور۔ تے باقی انشاءاللہ تعالیٰ جے تہانوں بٹ صاحب دا مڈ ٹاؤن دا ٹور پسند آئے تے سرکار اس ویڈیو نوں لائک کرو، شیئر کرو دوستاں فرینڈاں نال کہ بٹ صاحب خوش ہو جان کہ میری ویڈیو نوں اتنا پروموٹ کیتا گیا ہے۔ تے تہاڈے ساریاں نال ریکویسٹ ہے، اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرو کہ بٹ صاحب نوں اج اسی مڈ ٹاؤن دی سیل کروائی، وزٹ کروایا۔ تے باقی انشاءاللہ تعالیٰ جیہڑا جے خوش رہو، آباد رہو، جتھے وی رہو۔ تے اس ولاگ نوں ایتھے ہی اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ تے باہر دھپ نکل آئی جے بڑی کڑک جی، ایہہ چیک کر لو، نظر آ گئی ہوئے گی تہانوں، مینوں دسنے دی تہانوں ضرورت نہیں ہے، چیک کر لو، بڑی کڑک دھپ نکل آئی جی۔